الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى ربي يسر ولا تعسر وتمم بالخير سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله غفور رحيم زیوکار علماء کرام، عزیز دوستوں، بزرگوں، نوجوان بھائیوں، اساتذہ کرام، طلباء اعزام، سن 2024 گزرتا جا رہا ہے۔ گزردیاں توجہ میری طرف، توجہ میری گزردیاں اج دی 20 تاریخ ہو گئی ہے۔ اللہ زندگی رکھے 11 دن تو بعد سن 2024 ختم ہو جائے گا اور 25 شروع ہو جائے گا۔ سال دے 365 دن میں بھی گزارے نے اور سال دے 365 دن تسی بھی گزارے نے۔ 365 دنوں اندر اسی بے شمار اللہ دیاں نعمتاں، اللہ دے فضل انعامات حاصل کیتے، استعمال کیتے۔ 365 دنوں اندر 365 ہی راتاں آئیاں۔ 365 دنوں اندر ساڑی نظر نے بڑا کچھ دیکھے ہے۔ سال دے 365 دنوں اندر ایک دفعہ 29 دنوں دا رمضان بھی آیا ہے، پھر رمضان اندر آخری عشرہ بھی آیا، آخری عشرے اندر 5 تاک راتاں بھی آئیاں اور انہاں 5 تاک راتاں اندر ایک رات لیلۃ القدر بھی آئی۔ اسی 2024 دے 365 دن گزارے نے۔ انہاں 365 دنوں اندر یوم عرفہ بھی آیا ہے، انہاں 365 دنوں اندر جمعراتاں بھی آئیاں نے، سومواراں بھی آئیاں نے۔ میں محبت بھریا سوال کرنا چاہنا، اہل علم، اہل عقل، اہل دانش موجود نے۔ اگرچہ میں علم اندر، عمل اندر، تجربے اندر تواڈے نالوں چھوٹا، لیکن مسجد اندر اللہ دے گھر بیٹھ کے میں ایک درد مندانہ اپیل کراں، اگر میری بات اندر وزن ہوئے تسی تائید کر دیو، میں تواڈے تے راضی ہاں، آپاں دعا کروا دیاں گے۔ جے میری بات اندر وزن نہ ہوئے تو انہوں بولن دی اجازت ہے، تسی میری اصلاح کر دیو، میری بات دا وزن کرنا ہے۔ توجہ 365 دن اسی گزارے نے۔ میں پچھلے 23 دی، 22 دی، 21 دی، 19 دی گل نہیں میں کر رہا، میں صرف 2024 دی گل کر رہا۔ 365 دن اسی گزارن والے ہاں۔ التوجہ
آیا 365 دن اندر ہاتھ رکھی اپنے دل تے دھیان میرے والے حوصلے نال سوچ کے جواب دینا ہی 365 دن اندر کنیاں کو راتاں ایسیاں نے جدن کلا بہ کے رب سامنے رویا ہوئے وزن کر دے میرے جملے دا بزرگو میں توڑتے رہا 365 دن اندر لیلۃ القدر آئی ہے کوئی اللہ دا بندہ جنہیں ساری رات ہی روندیاں گزار دیتی ہوئے میرا سوال ہے 365 دن اللہ دے فضل استعمال کیتے رب دیاں نعمتاں استعمال کیتیاں ساری کائنات نال تو دل دیاں گلاں کردا رہیا ہے تینوں بیت اللہ دے رب دی عزت دی قسم ہی حوصلے نال دسی 365 دناں جو اپنے مالک نال دل دیاں کنی کواری کیتیاں 365 دناں اندر حوصلے نال ثواب دیوی کنی واری فجر جماعت نال گزری گئے مبارک ہوئے 365 دناں اندر کنی کو واری فجر تو بعد اشراق پڑھن واسطے مسجد چ بیٹھا رہا جے ایک دن بھی ایسا ہی تے مبارک ہی تے جے نہیں نہ ہویا تے سوچی دن 10 اجے بھی پے نے ڈلیاں بیراں دا گزریا کچھ نہیں میں سوال کراں حوصلے نال جواب دینا ہے غصہ نہیں کرنا 365 دناں اندر تو دھیان میرے وال 365 دناں اندر توجہ بیٹا توجہ میرے وال پتر میرے وال توجہ میرے وال 365 دناں اندر کتنیاں سمواراں گزریاں نے جس مرشد دے اسی امتی ہیں اس مرشد نے اپنی زندگی جی سموار دا روزہ نہیں چھڑیا مدینے آن تو بعد جمعرات دا روزہ نہیں چھوڑیا ہے کوئی اللہ دا بندہ جدی زندگی سموار جمعرات دا روزہ ہوئے یہ جلسے تقریراں کو تماشا تے نہیں نا یہ ایک عمل دی جگہ ایک عبادت ہے خرچہ ہوتا ہے میں کہا کرنا اگرچہ چھوٹا لیکن اللہ نے میری بات اندر وزن رکھیا ہے نہ تسی ویلے ہو نہ اسی فارغ ہاں تہاڈا بھی وقت قیمتی ہے ساڈا بھی قیمتی ہے آئے ہس کے ٹر گئے تاڑیاں مار کے لکھاں روپیہ لا کے جامعہ عثمانیہ جو اس نے قرات ہوندی ہے علماء آندے نے سننے اور سناندے نے چلے جانے تینوں اللہ دی عزت دا واسطہ ہی دل تے ہتھ رکھ کے دسی کنی دیر ہو گئی ہو کوئی 19 آئی ہے 301 رات میرے وال ویکھیا جی ایک رات ساجی بڑی معذرت نال عرض کر رہا ایک رات ہر کسے نو ٹائم دیتا ہی اجر ویکھی میرے وال او دا کوئی حق نہیں او دا کوئی حق نہیں کتھے ہو السلام علیکم گھراں بیٹھک کھول خیر ہوگے تیرے نہ دل دیاں گلاں کرنیاں نے چٹ بہنا ہے جدنا تلق ہوئے او دے واسطے سپیشل ٹائم کرنا ہے او دنا کوئی تلق نہیں ہو صدے بھی نہ تے 11 کو وجہ دنے آہاں پوچھے کیویں آیا تے اگوں آکی ویسے ہی آیا ملن نو دل کردا سی آسمان تو آواز آئے گی تو آیا خالی آتی جدو خالی ہاتھ جائیں گا ادو مینوں دسی گزرتی جا رہی ہے گزر جانی ہے رہنی نہیں جے 24 نہیں نہ رہا تے رہنا 25 بھی نہیں سوال ہے میرا بڑی معذرت نال میرے عزیز طلباء بیٹھے نے جماعت دے ذمہ داران بیٹھے نے کی کمایا جے وہ سال دے آخری دن تے بینکاں والے بھی حساب کردے نے یہ اسی سال چ کمایا کنا ہے تے لایا کنا ہے منڈیاں تے آڑتیے بہ کے حساب کردے نے کرو کا صاحب کبھی کاپی پینسل لے کے بیٹھے آتے مستدرک کے حاکم دی روایت عبداللہ بن عباس حدیث پاک دے راوی نے تے حدیث بھی صحیح ایک کوئی حدیث آج دے درس قرآن اندر سب سے پہلے اپنی اصلاح واسطے پھر اپنے پائیاں دی اصلاح واسطے تو اسی ٹائم نوٹ کر لو صرف ایک کو حدیث جدوں موک گئی وہ 10 نو موک جائے وہ 20 نو موک جائے وہ 120 نو موک جائے جدوں موک گئی حدیث مستدرک حاکم حدیث بھی صحیح عبداللہ بن عباس حدیث پاک دے راوی نے میں ابن رضی اللہ تعالیٰ عنہ جزاکم اللہ ابن عباس کون نے جنہاں کے رسول اللہ نال 3 رشتے پہلا رشتہ
حضرت عبداللہ بن عباس میرے پیغمبر دے صحابی لگدے نے، توجہ کریا جے۔ دوسرا رشتہ ابن عباس رسول اللہ دے چچے دا پتر بھائی لگدا۔ تیسرا رشتہ سیدنا عبداللہ بن عباس نبی پاک دا بھانجا لگدا، سالی دا پتر ہے نا، تے جناب محمونہ حضرت عبداللہ بن عباس دی خالہ ہے۔ کون نے عبداللہ بن عباس؟ طبیعت ہے نا آپ کو اپنی، میں حدیث سنانا نال اگر او دا راوی میرے علم چ ہوئے تے او دی راوی جنی کو اللہ فضل کرے میں اس راوی تے بحث ضرور کرنا تاکہ میرے تے میرے سامنے بیٹھن والےاں دے علم اندر اضافہ ہو جائے۔ کون نے عبداللہ بن عباس؟ فتح الباری صحیح البخاری دی شرح فرمایا کرتے سن سلونی یعنی تفسیر یعنی القرآن، لوگوں میرے کلو قرآن پاک دی تفسیر دے بارے سوال کر لیا کرو، میں چھوٹی عمر اندر ہی قرآن یاد کر چھڑے۔ کون نے عبداللہ بن عباس جنہاں نے 12 سال دی عمر اندر سیدنا فاروق اعظم نے مدینہ یونیورسٹی دا شیخ الحدیث رکھ لیا۔ خالد بن ولید ورگے صحابہ، پتہ ہے خالد بن ولید کون ہے؟ جنگ موتا اندر جس بندے دیاں کلے خالد بن ولید دیاں 7 تلواراں ٹوٹیاں سن، 8ویں تلوار تے جنگ موتا فتح ہو گئی، اللہ پاک نے سیف من سیوف اللہ دا لقب ہی دے دیا۔ خالد بن ولید رضی اللہ تعالی فرمایا کرتے سن میں رسول اللہ دی جتنی مخالفت کیتی ہے نا اتنی ہی پھر میں جنگاں لڑیاں نے کہ اللہ میرا وہ گناہ معاف کر دے۔ ساری زندگی جنگاں لڑتے رہنے لیکن موت بستر تے ہی آئی۔ پتہ ہے پھر خالد بن ولید نہیں نا میں سنانا، پھر اگلے سال جدو آئے پھر خالد بن ولید سنا، میں آج نہیں سنانا، میں ابن عباس بھی نہیں سنا رہا، میں دس رہا کہ سیدنا خالد بن ولید ورگے بزرگ صحابہ اکابر صحابہ نے کیا عمر جی تسی چھوٹا جب بچہ ایڈے وڈا ہوتا، فرمایا گل سنو میں عمر ہاں، بولے نہیں، غصہ کر گئے۔ اصل کہ پہلی باری آیا تو گلاں تتیاں جیاں کرن لگ پیا، حساب کتاب والیاں من لگدا پہلی تے آخری باری ہے، اگے میں زندگی چ پہلی باری بوٹ ٹپیا، انشاءاللہ آخری باری بولو او ہوں ہاں کرو تو صحیح کی ہویا تو جو ہے او ہوں ہاں کرو، اصل جو ڈر گیا واقعی حساب ہونا ہے بھائی، اللہ بھی لینا ہے، اسی آپ کرو۔ مستدرک مسند امام احمد بن حنبل استاد جی رسول اللہ فرمایا جڑا ہون آئے گا جنتی ہے۔ شعبان دن ایک بندہ آ گیا، اگلے دن پھر ہوئے عبداللہ بن عمر والا میں وید آ رہا، اگلے دن پھر آقا فرماتے ہیں نہ ہون آئے گا جنتی، وہی آئے گا صحابی۔ تیسرے دن آقا فرماتے ہیں جہاں ہون آئے گا وہ بھی جنتی ہے، صحابی آدھر میں بیٹھا پھر ہوئی جنتی۔ آدھر میں کر دیا کلو اجازت لئی میں ٹر گیا رات مجھے کر رہا ویکھیا کردہ کی ہے، جڑیاں نمازاں ساٹیاں ہوئی ہو دیاں، جڑی روٹی ساٹی ہوئی ہو دی، روزے اسی بھی وہ رکھنے وہ بھی وہ رکھدا رات کو جنے کو بجے اسی اٹھنے اننے کو بجے اٹھ، میں کہا تو ٹردا پھردا جنتی ہے، روزہ کہہ راتی حساب کر کے سونا، او دے کو بھی معافی مانگ کے سونا، انہاں نوں بھی معاف کر کے سونا۔ مستدرک حاکم گل کھلار نہیں، مستدرک حاکم قرآن پاک اندر اللہ نے کی فرمایا؟ فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ فرمایا دنیا لے لوگوں کائنات اندر زندگی بسر کرنے والوں، میں اللہ پاک نے تواڈے تے فضل اتنے کیتے نے، میں اللہ پاک نے تواڈے تے مہربانیاں اتنیاں کیتیاں نے، تسی میریاں مہربانیاں میرے فضلاں نو گن نہیں جے سکدے، میرے فضلاں دیاں گنتیاں شمار نہیں جے کر سکدے۔ جامعہ عثمانیہ دے نمازیوں اردہ گرتوں آنے والوں طلبہ اعظام علماء کرام میاں محبت برے آپ پیغام برے ایک دعوت فکر دینا چاہنا، ایک پیار برے سبق عرض کرنا چاہنا۔ سنیے میں دل نہیں دکھانا آیا، میں ناراض نہیں کرنا آیا، میں دل تے دستخط دینا آیا۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ مولا فرماندے نے میرے مشکل کشاں نے فرمایا اوے دنیا دیو لوگو تسی میریاں نعمتاں نہ شمار نہیں جے کر سکدے۔ اللہ کنیاں نعمتاں نے کنے فضل نے میرے مشکل کشاں فرماندے نے فرمایا اللہ پاک نے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔
میں انہیں کو فضل کر چھڑے نے مینیاں وینیاں کو نعمتاں دیتیاں نے تسی میریاں نعمتاں میرے فضلاں نو کیڑی کیڑی نعمت نو جھٹلاؤ گے اللہ سونیا کرنا کیے اسی گن نہیں سکتے جھٹلا نہیں سکتے کریے کی فرمایا لائن شکرتم لأزیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید بس شکریہ ادا کر دے رہا جے توجہ کیجئے میں گل اگے چلاوا شکریہ ادا کر دے رہا جے میں فضل کردہ جاواں گا شکریہ ادا کر دے رہا جے میں رحمتاں دے می پاندے جاواں گا اللہ گنیاں کو نعمتاں گنیے نہ گنیے تے مک دیاں نہیں زندگی مک جائے گی او دے فضلاں دا شمار نہیں دے ہو سکدا اوے جامعاں دے رہنے والو گگوں دے رہنے والو دیاں کاڑے دعائے مسکین جے بندے دا پیغام اپنے دلان دے لکھئے اللہ پاک دیاں نعمتاں جو سب تو بڑی نعمتی واسی بارا یا ایو حل انزان ما غرک بربک الکریم اللذی خلقک فسواک فعدلک فرمایا بندیا تینو کیڑی چیز نے میرے والوں توکے اندر پایا جڑا میرا دروازہ چھڑ کے کسے غیر دا بوا ملے آئی ہے میری چوکڑ چھوڑ کے کسے غیر دے دروازے دے گئے ہیں تینوں پتہ ہے میں میرے وال ویکھیا جے تینوں پتہ ہے میں کوڑ ایک منٹ بعد کھولو ساجد تینوں پتہ ہے میں کوڑا فرمایا اللذی خلقک فسواک فعدلک میں اون نے تینوں بنایا ہے برابر برابر دا بنایا ہے میں چوبیاں سپارہ یاد آیا اللہ کی میں دا بنایا یہ فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ ذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمْ بندیا زمینہ میں بنائیاں آسمان میں بنائے کلیاں زمین آسمان نہیں ہو ساجی مولا فرمانے نے تینوں بنایا فَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ شکلہ بنائیاں نے تے سوڑیاں بنائیاں نے مینو 15واں سپارہ یاد آیا وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم اے آدم دیا پترا تینو بڑیاں عزتاں نہ نوازے مالکہ کو ایک حدیث دا حوالہ دے دے دل مطمئن ہو جائے گا فرمایا سب تو بڑی عزت دے وے خلق تو بیادیا ساری کائنات کن کہہ کے بنائی تینوں اپنے ہتھاں نال گون کے بڑھایا ہے حضرات سنیے میں جو پیغام عرض کرنا چاہتا نعمتاں فضل احسانات دیاں کمیاں کوئی نہیں جے مگر انہاں ساریاں نعمتاں جو 5 نعمتاں میں گنانا جانا وا جڑیاں بندے نو زندگی اندر اکے واری لبدیاں نے دوبارہ نہیں لبدیاں نوجوانوں بابے اللہ دا واسطہ جے میاں محبت بھریا پیغام عرض کراں دوبارہ نہیں میں نہیں کہہ رہا میرے استاد جی نہیں علماء دا بیان نہیں حدیث مستدرک حاکم دی مدینے والے دا فرمان آقا فرمانے نے 5 چیزاں ایسیاں نے جڑیاں بندے نو زندگی اندر ایکو واری لبدیاں نے دوبارہ نہیں لبدیاں 5 چیزاں نو 5 چیزاں تو پہلے غنیمت جانے آجے پھر دوبارہ نہیں جے لبنیاں دوبارہ چیزاں میسر نہیں جے آنیاں اللہ دے نبی جی کیڑیاں کارو جوانا حساب کر بزرگاہ کار حساب کمایا کیو تے کھویا کی تے پایا کیے فرمایا 5 چیزاں تو پہلے غنیمت جانے آجے دوبارہ نہیں جے لبنیاں پہلی گل توجہ کیجئے میں بات کسے کنارے لگا ہوں میرے توڑے محبوب پیغمبر نبی کل کائنات جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا توجہ توجہ گل سننے والی ہے. آقا فرماتے نے شبابا کا قبل حرامی کا. جوانوں میں اللہ دی عزت دا واسطہ دے کے عرض کراں شبابا کا قبل حرامی کا. آقا فرماتے نے کائنات دے لوگو جوانی جوانی اللہ دی بہت بڑی نعمت ہے. اس جوانی نو بڑھاپے تو پہلے ادھر دیکھو میرے بال دیکھو. جوانوں جوانی اللہ دی نعمت ہے. اس جوانی نو بڑھاپے تو پہلے غنیمت جانے آجے. جوانی زندگی اندر ایکو واری لابدی ہے دوبارہ نہیں لابدی ہے. جوانی ہے نا جوانی ہے تے قرآن یاد آیا انہم فتیتن آمنوا بربہم وزدناہم ہدا. اللہ فرماندے نے 8-9 جوانا ساڑیاں جوانیاں رول گئیاں نے بیڑا غرق کر کے رکھ دیتا یاریاں نے. جوانوں ساڑیاں جوانیاں چوکاں کھاندر گل گئیاں. ساڑیاں جوانیاں بازار کھا گئے. ساڑیاں جوانیاں چوک کھا گئے. امیاں ساڑیاں جوانیاں موبائل کھا گیا. لیکن آوی جوان انہم فتیتن آمنوا بربہم وزدناہم ہدا. ایسے نوجوان نے جنہاں نو اللہ پاک نے ہدایت اندر بھلایا اپنے فضلان دا جناتے میے پایا. اے جوانوں انج دے جوان بنیے خدا را میں اللہ دا واسطہ دے کے عرض کراں انج دے جوان بنیے. انہا جوانہ نے اللہ دی رضا دی خاطر پینڈ چھڑیا محلہ چھڑیا مکان چھڑے عزیز و اقارب رشتہ دار پین بھائی چھڑے رب دی خاطر چھڑے. میں احمد تمہید اندر سازی نہیں نہ عرض کیتا. رب دی خاطر بکھرا ہو کے ویکھتے زی اللہ مول باندائی. رب دی خاطر کلیاں بے کے ویکھتے زی اللہ مول باندائی. اللہ رنگ لاندائی کدے رب والا بڑھ کے ویکھتے زی بڑے نے رب والے بنے نے. پھر اللہ پاک نے ناتے انجزہ فضل فرمایا ہے جدو تھک کے لیٹے نے تے نیند نہیں سی آندھی ہے. اللہ پاک نے رحمت دیاں تھپکیاں دے کے سوایا ہے. جدو سو گئے ستیاں نہ دے پاسے تھک گئے. اللہ پاک نے اب انہاں دیاں کروٹاں بدلیاں نے. اے جوانو انہم فتیتن آمنوا بربہم وزدناہم ہدا. اللہ پاک نے جدا فضل فرمایا جدو 250 سال بعد اللہ پاک نے دوبارہ اٹھایا ہے. رب نے انہاں دے بال بھی کالیاں تو چٹے نہیں سن ہون دیتے. میں یہ ہوئی پیغام عرض کرنا چاہنا تبلیغی و اصلاحی دران و حدیث انہم فتیتن آمنوا. جوانوں شریعت اندر ہاتھ بننے جائز ہوندے میں ہاتھ بندا. میں توڑے سینے آتے لکھ دا شبابا کا قبل حرامی کا. اپنی جوانی نو غنیمت جانے آجے. جوانی دوارا نہیں دے لاب دیئے. اے میں تے آمینہ دلال نے نہیں نہ فرمایا سی. آقا فرمانے نے اللہ پاک دے پاک پیغمبر دا فرمان 7 بندیاں نو میرے مولا عرش دا سایہ دینا ہے. انہاں 7 بندیاں جو ایک بندہ گووی ہے. کیڑا بندہ وشابن نشا فی عبادت اللہ. جس جوان و جوانی اندر نشا لگ گیا میں دعا کرنا اللہ نشا لا دے. مطلب کی اللہ عادی بنا دے. اللہ عادی بنا دے. اللہ دی عبادت کا نشا لگ جائے. اور جوانوں جامعہ دے طالب علموں توڑا پائی توانوں محبت پریا مشورہ دینا چاہتا ہے. اج اللہ پاک نے ویرے اور جوانیاں دیتیاں نے توانوں قرآن واسطے قبول کیتا جے. اشراق نہ چھڑیا جے. کدے زندگی اندر اللہ کانڈ نہیں لگن دے گا. اشراق نہ چھڑیا جے. کدے زندگی اندر اللہ توڑیاں دعاواں رد نہیں کرے گا. اشراق نہ چھڑیا جے. اللہ پاک عزتان در اضافہ کردہ جائے گا. اجے جوانی ہے استاد نامی اٹھاوے ہو میرے ہو ویرو اٹھ جایا کرو ادھی راتی ہے. جوانی اندر اللہ دی عبادت نشا لا لو.
استاد نام ہی پوچھے پھر بھی زور دیاں سنتا پہلیاں کدے نہ چھڑیا جے استاد نام ہی پوچھے اثر دیاں 4 رکعتاں پہلے کدی نہ چھڑیا جے استاد نام ہی پوچھن مغرب عشاء دیاں سنتا کدی نہ چھڑیا جے وشابن نشا فی عبادت اللہ فرمایا جنہوں اللہ دی عبادت دا نشا لگ گیا جنہوں اللہ پاک دی عبادت دیاں عادتاں پہ گئیاں اللہ پاک اس بندے نو قیامت والے دن اپنے عرش عظیم دا سایہ عطا کر دینگے میاں میں گل جوانی دی کر رہے ہیں تے پیار دی بولی بولیے میں نو بابا شیخ القرآن یاد آ گیا فرمایا کر دے سن نا کر مانا جوانی دا اے بلبل سجنا پانی دا اے نا کر مانا جوانی دا اے بلبل سجنا پانی دا ٹوٹی ڈور گڈی آسمانی دا پھر ہندا حال مندیڑا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکوئی پھیرا اے تے نہ کر ضائع زندگانی نو ویرا نیکی تے ورت جوانی نو توڑ دے سب جال شیطانی نو رب رکھا تیرا میرا اے میرے ویر مسافر بڑے بڑے جوانوں بڑے بڑے جوان موت کھا گئی جے بڑے بڑے جوان قداں والے قبر دیاں کنداں کھا گئیاں جے وشاب نشا فی عبادت اللہ تینو اللہ دا واسطہ ہی گنگو دے رہنے والے نشا کر عبادت دا پا اپنے آپنو عبادت اندر لا اپنے آپنو لمحیاں سجدیاں دا آدھی بنا لمحیاں رکوعاں دا اپنے آپنو آدھی بنا لے اللہ دی قسم جوانی تے صدا ہمیشہ نہیں نہ رہنی ہے بابے آنو پوچھ کے ویکھو بابے خوراکاں جنیاں کھا لین صحت بہتر رہ سکتی ہے مگر جوانی دوبارہ نہیں آ سکتی ہے آقا فرماندے نے شبابہ کا قبل حرامی کا اپنی جوانی نو بڑھاپے تو پہلے غنیمت جانے آجے ایک گل دوسری گل کریے پھر آخری 3 گلاں تے گل مکھائیے دوجے نمبر تے آقا فرماندے نے اوے دنیا دے لوگوں پہلی گل ہے جڑی دوجی گل ہے پہلے نالوں ہی کمال ہے میں کماں گا تواڈے جو جس میرے ویر دی توجہ نہیں ایک باری دھیان نال توجہ کرے اجے گل سن والی ہے آقا فرماندے نے 5 چیزاں تو پہلے غنیمت جانے آجے یہ 5 چیزاں دوبارہ نہیں جے لبنیاں کیوں جی بابیو ہن جوانی دوبارہ آ سکتی ہے نہیں نہ آ سکتی ادھر ویکھو پوچھ کے ویکھو شبابہ کا قبل حرامی کا فرمایا اپنی جوانی نو بڑھاپے تو پہلے غنیمت جانے آجے دوجے نمبر تے آقا فرماندے نے اپنی صحت نو بیماری تو پہلے غنیمت جانے آجے آج اللہ پاک نے تندرستیاں دیتیاں نے آج اللہ پاک نے صحتاں دیتیاں نے اللہ دا شکر ادا کریا کر وگرنہ کنے لوگ نے چل میرے نال آر والے دے ہسپیٹل اندر چل میرے نبورے والے ہسپتال اندر چلا جا اللہ دی قسمیں جنہ جوانا نو ویکھیاں پوک لیندی سی اج بستر تے لیٹیاں کئی سال گزر گئے نے جوانا نو ویکھیاں اکھا نہیں سن ٹھریا کر دیاں دل کرتا سی دوبارہ ویکھیے تے ٹھنڈ پہ گی ادیاں شلٹاں بازواں والیاں پاکے میاں ڈولے کنی کو دیر چھاتیاں کنی کو دیر اپنی صحت نو بیماری تو پہلے غنیمت جانے آجے اج اللہ پاک نے زندگی دیتی ہے پتہ ہے بیلیوں صحت اللہ دی کڈی وڈی نعمت ہے دیاڑی اندر کئی واری پیتا جان والا پانی میں بخار چڑھ جائے تے کوڑا لگ پیندا ہے صحت اللہ دی کڈی نعمت ہے کسے شوگر والے بندے نو پوچھے آجے
صحت اللہ دی کڈی نعمت ہے، کڈی نعمت ہے، کسے بی پی والے بندے نو پوچھیا جے آج بھی میرا چاچا ہاسپٹل اندر داخل ہے، میں چھوڑ کے آیا وہاں، میرے چاچے دا بیٹا باہر سعودی عرب رہتا ہے، منٹ بعد فون میسج کری جا رہے ہیں، حافظ جی جایا جے پتہ کریا جے خیر میرے پوچھیا جے کل چنگا پلا سی، کل تندرست سی، میں آپ ملے آپ ویکھے آئے، رات ایک نہیں ہو کڈی اج ہسپتال دے بستر تے لیٹے آئے، میاں سیتا اللہ پاک دی بہت بڑی نعمت نے ہوئے گی جامعہ دی لائبریری اندر کتاب، اگر نہ ہوئے مارکیٹ اندر مل جائے گی ایک تاریخ دی کتاب ہے جدے اندر دنیا دے 10 امیر ترین بندیاں دی حالات زندگی لکھی ہوئی ہے، اگر تواڈے چ کوئی بندہ پڑھیا لکھیا ہے میں محبت نال عرض کرانگا اس کتاب دا ایک باری لازمی مطالعہ کرے آجے، اس کتاب اندر دنیا دے 10 امیر ترین بندیاں دی حالات زندگی لکھی ہے، گگو والیو اللہ دی قسم میں جدن دے حالات پڑھے نے اللہ دے کر بیٹھا میں تے ڈر گیا، ہر ویلے مالک لو ایک کوئی دعا کرنا مالکا جانا آج بھی ہے جانا کل بھی ہے، جنی دیر زندہ رکھی کسے دا محتاج نہ بڑھائی، اللہ کسے دے وس نہ بائی، اس کتاب اندر لکھے آئے دنیا دے 10 امیر ترین بندیاں دی حالات زندگی، گگو بھالیو سارا جلسہ بھول جایا جے لیکن گل دل تے لکھ کے لجایا جے، انہاں 10 بندیاں چو جڑا دنیا چوتھے نمبر دا امیر بندہ ہے، دنیا دے چوتھے نمبر دا امیر، دولتاں اینیاں نے پتہ ہی کوئی نہیں ہے تے او دی بیماری دا اے عالم ہے کہ 24 گھنٹے اندر صرف ایک پیالی دودھ پی سکتا ہے، سچ فرمایا سی آمینہ دلال نے اپنی صحت نو بیماری تو پہلے غنیمت جانے آجے، کوئی پتہ نہیں اللہ معاف فرمائے کیڑے ویلے مالک دا فیصلہ آ جائے، ویسے منگنی رب کو لو خیر ہی چاہی دیئے، آقا فرما دینے اپنی صحت نو بیماری تو پہلے کیوں جی آج صحت تندرستی ہے، سارا دن بازاراں جو پھر کے ادھی رات ڈیریاں تے بے کے گپا مار کے گزار دین دیو، یار انج نہ کریا کرو، اللہ نے صحت دیتی ہے کو گھنٹہ ڈیڑھ رب سامنے کھڑویا کر، میں محبت نہ پوچھا میں پیار نال سوال کران جے غصہ نہ کریں، کنی زندگی ہو گئی ہے 10 انی زندگی اندر کدے ایک باری بھی 2 رکھتا انج دیاں پڑیاں جے کہ رکھتا پڑھ دیاں تیرے پیران تے سوج پہ گئی ہوئے، کرو یار کوئی گل کوئی زندگی اندر انج دے کوئی سجدے کہ سجدے پیا تیریاں اکھاں پروٹیاں تے سوج پہ گئی ہوئے، اللہ نے صحت دیتی ہے رب سامنے کھڑویا کر، ہاتھ بن کے کھڑویا کر، جوانوں تندرستی بزرگوں تو انہوں بھی اللہ نے صحت دیتی ہے، اٹھیا کر لارم لایا کر، منو حضرت امام ابراہیم بن ادم یاد آگئے رحمت اللہ علیہ، ادھی رات دا وقت ہے اپنے مکان چ ستے پہنے مٹھیاں نیندراں، اچانک کوئی بندہ آیا امام ابراہیم دے مکان دی چھت تے چڑھیا تے دوڑن لگ پیا، امام صاحب ڈر کے کمرے چوں باہر نکلے، باہر نکل کے کوٹھے وال منہ کر کے آیا کیڑا جڑا ساڈے مکاناں دے نسا پھردا چل تھلے اتر جا، آندا امام صاحب میرے اونٹ گواچ گئے نے میں اونٹ لبدا پھرنا وا، امام ابراہیم بن ادم فرماندے نے اے اللہ دیا بندیا کدی مکاناں دیاں چھتاں تو بھی اونٹ لبے نے تے بنداں دا امام صاحب جے مکاناں دیاں چھتاں تو اونٹ نہیں لبدے پھر ستیاں رب بھی نہیں جے لبدا، تتجافا جنوبهم
अनिल मजाजी यदऊन रब्बहुम खौफन व तमअन व मिम्मा रज़क़नाहुम युनफ़िकून व इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्ज़ि हौना व इज़ा ख़ातबहुमुल जाहिलून क़ालू सलामा। सेहत है ना, इधर देखो मेरे वाले, तंदुरुस्ती है, सेहत तंदुरुस्त बंदा भुखा रह सकता है। सर्दियां दे दिन छोटे ने, कर खा फायदा उठा, मियां नफली रोजे रखिया कर, रातां लम्मियां ने, रब नाल दिल दियां गल्लां करया कर बाबा। लज्जती रात क़याम अंदर नशे वाहवा ने इस जामे अंदर ते बाबा कोटनी पाक कलाम अंदर साकी देग प्यास बुझाने नो रब्बा दे दीदार दीवाने नो गत खैर मलंग मस्ताने नो ते बाबा लज्जती रात खड़ोने दी हाथ बन के ते कैदी होने दी सोने रब दे अगे रोने दी मैं सदके इस रवाने नो रब्बा दे दीदार दीवाने नो गत खैर मलंग मस्ताने नो। अल्लाह पाक दे नबी फरमांदे ने सेहत नो बीमारी तो पहले गनीमत जाने आजे, गनीमत जाने आजे। तीजी गल ते चौथी ते पंजवीं ते दुआ कर दईए, लिख दे जाओ कि कमानगियां गल्लां। आका फरमांदे ने जेड़ी तीसरी गल है उत्ते बड़ी प्यारी गल है। जग्गां दे पीर फरमांदे ने अपनी दौलत नो गुरबत तो पहले पहले गनीमत जाने आजे, अपनी दौलतां नो गुरबत तो पहले गनीमत जाने आजे। मैनू नहीं पता, मेरे वाल वेखो, मैनू नहीं पता, लेकिन मेरे तेरे मुआशरे अंदर तेरे इलाके अंदर होणगे इंज दे बंदे। क्यों जी होणगे इंज दे बंदे? एक वक्त सी उन्हां बंदियां दे घर एक टाइम दा खाना नहीं सी पकदा। अल्लाह पाक ने ऐसियां बावां फड़ियां ने, अज उन्हां दियां कोठियां गड्डियां कारां। कुछ लोग ऐसे ने लोकां नूं दिया करदे सन, अज ऐसा वक्त आया है वो लोग अगलियां कोलों खाण ते मजबूर हो चुके ने। मैनू एक दोस्त ने गल सुनाई, कहन लगे मौलाना साडा एक वेली सऊदीया रहिंदा हुंदा सी ते इंज हाथ ते हाथ मार के मेरे वाल वेखिया जे ये गल्लां रब नूं चंगियां नहीं लगदियां। बंदियां नूं समझ बाद अंदर आंदी है। इंज हाथ ते हाथ मार के कहंदा सी ओ मेरे को इन्नी दौलत है, मेरिया 7 नस्लां भी लत लत रख के खाण मुक नहीं हो सकती। बस मेरे अल्लाह नूं जुमले चंगे नहीं लगे, अल्लाह पाक नूं ये बोलियां चंगियां नहीं लगियां। गगो बालियो वड्डे नूं वड्डियां बोलियां फबदियां ने, वड्डियां कलियां मेरे दाता नूं चंगियां लगदियां ने, सानों नहीं लगदियां। अल्लाह पाक दा फैसला आया, वो बंदा जे मरिया नहीं जे जिउंदा है। मेरे बेलियां गल सुनाई, कहन लगे मौलाना जेड़ा कहंदा सी मेरी दौलत 7 नस्लां भी खाण ते मुक नहीं सकदी, अज किसे बंदे कोलों 100 रुपया उधारा मंगदा है, कोई उन्हें 100 रुपया उधारा देण वास्ते भी तैयार नहीं जे। गल मेरी नहीं, एक गल अल्लाह दे कुरान दी है। वतिल कल अय्याम नुदाविलुहा बैनन नास। गगो वालियो मियां याद रखिया जे, अगर जामिया मेरा होवे मैं ये मेन गेट ते लिख के जावा, टूटियां वाली दीवार ते लिखा दिन सदा एक जैसे नहीं रहा कर दे, हालात सदा एक जैसे नहीं रहा कर दे। वक्त बदलन लगे पता नहीं जे लगदा, फिर जो टाइम बदलदा है सारी सारी रात कोल बैण वाले, सारी सारी रात फिर जो वक्त बदलदा है यार
आम बंदे ते आम रह गए मुड़ के असी उलमा दी भी खबर लैनी भुल जाने आम बंदे ते आम रह गए जो कोई औखा सौखा वेला जाए असी ते अपने मोसना नूं भी भुल जाने यार ना भुलिया कर इन उलमा दियां तेरी खातर कुर्बानियां ने इन्हां दा ख्याल रखिया कर कौन ने उलमा मेरे वाल वेखिया जे तेनों तेरे अल्लाह दी इज्जत दी कसम है जे मेरे जुमले जाया करे कौन ने उलमा आई ने ना आई ने इन्हां वक्त आना इन्हां ही तेरे सामने मिंबर मुसल्ले होंदे खड़ोना फिर वक्त आवे तंदुरुस्त ते असी तुहाडे बेली असी चंगे भले ते तुहाडे बेली साडा गला चलदा ते तुहाडे बेली साडे सीने च जोर है ते असी तुहाडे बेली साडी तूती चंगी है ते असी तुहाडे बेली अज गला बह गया है असी तुहाडे बेली कोई नहीं अज गला बह गया असी तुहाडे यार ही नहीं लगदे अज हालात बदल गए ने अज बीमारियां ने घेरा पा लिया जुतियां चुकन वाले मुड़ के टेलीफोन भी सुनना गवारा नहीं जे करदे अल्लाह कोल डरिया कर मियां इंज दियां बेरुखियां चंगी गल नहीं जे उलमा नाल बरकत उलमा नाल बहार होया करदी है उलमा नाल अल्लाह पाक ने रौनक रखिया ने मगर जदों वक्त बदल जावे नबी पाक ने एवें ते नहीं ना फरमाया सी अपनी गुरबत नो अपनी अमीरी नो गुरबत तो पहले पहले गनीमत जाने जे रब ना करे अल्लाह मेरी तौबा हालात बदल जान टाइम बदल जाए अल्लाह ना करे किसी ऐसे मोड़ ते आके खत खड़े हो जाइए मियां फिर जेड़े बंदे गड्डियां दियां पार्टियां खान वाले लैके वेख लो गड्डी अल्लाह तुहानू देवे लैके वेख लो कोई सवारी लैके वेख लो तजर्बा कर लो तुहानू पार्टियां खाणगे तुहाडे कोलों दावतां खाणगे दावतां खाण वाले पार्टियां खाण वाले अल्लाह ना करे रब ना करे फिर अगर उस गड्डी दा एक्सीडेंट हो जाए तो मुड़ के टेलीफोन में सुनना गवारा नहीं हो कर दे यार मैं उधर जा रहा वा यार मैं उधर जा रहा वा अज वेला जे अज वक्त अल्लाह पाक ने दौलतां दितियां ने अल्लाह पाक ने माल दिता है इनू गनीमत जानिया कर अल्लाह दी कसम है कोई नमाजी तुहाडे विचों गलत ना सोचे मैनू किसे नहीं जे आखिया आखिर मैं भी इन्हां सफां तो उठ के इत्थे आया मैं आसमान तो डायरेक्ट नहीं जे आया मैं भी इन्हां सफां ते वक्त गुजारिया 8-9 साल मैं भी बगैर सराहनिया तो सौ के वक्त गुजारे 8-9 साल मैं भी थल्ले मिट्टी वालियां सफां ते लेट के वक्त गुजारे लेकिन मैनू किसी ने आखिया नहीं जे मैं दिलों कह लगे मैं सर्दियां अल्लाह पाक ने दौलतां दितियां ने जट्टो जिमींदारो अल्लाह दा वास्ता जे अपनी दौलत नु गनीमत जानिया जे गरीबां ते लाया कर माड़ियां बंदियां ते लाया कर ना दीन दे तालिब इल्मां ते लाया कर अल्लाह पाक ने दौलतां दितियां ने मुस्नद इमाम अहमद बिन हंबल दी रवायत है आका फरमांदे ने जिस बंदे दा दिल करदा है अल्लाह मेरे रिज़्क अंदर बरकत पा दे वो बंदा दीन दे तालिब इल्मां नु खाना खिलावे अल्लाह दे रिज़्क अंदर बरकत पा छड़ेगा है कोई बंदा मेरे मजमे अंदर मैं अल्लाह दा वास्ता दे के उन्हें बुझना चाहना ओ यार किन्नियां सर्दियां गुजर गईयां जे सियाल कोई नवा ते नहीं ना आया पिछला साल उस तो पिछला साल और चल ऐसे साल दी गल करने है कोई तुहाडे चो जट जिमींदार बंदा जिन्हें सर्दियां अंदर किसी तालिब इल्म नूं चादर लैके दिती होवे की औकात 1300 रुपये दी है कोई बंदा जिस बंदे ने किसी तालिब इल्म नूं एक गर्म कपड़े दा जोड़ा लैके दिता होए यार नहीं ना लैके दे सकदे 100 रुपये 150 दियां जराबां दी कादी गल है इन्हां ते दौलतां रब ने दितियां ने ते उलमा ते खर्च करया कर ना दीन दे तालिब इल्मां ते खर्च करया कर अल्लाह दी कसम है तेनू अंदाजा कोई नहीं जे पता नहीं केड़ियां केड़ियां हालातां जो गुजर के इत्थे वक्त गुजारना पैंदा है पता नहीं केड़ियां केड़ियां हालातां जो गुजर के इत्थे टाइम गुजारना पैंदा है वगर ना जेड़े मेरे तेरे मुल्क दे हालात ने अल्लाह दी कसम है हथ लाइए ते मेले हुंदे ने जिते मुंडे गुरबतां दी वजह तो होटलां ते पांडे धोंदे नजर आंदे नहीं पढ़ सकदे
دس تیریاں دولتاں کتھے لے جانیاں نی یار نہیں سکول پڑھا سکدا تے نہ پڑھا جامعہ عثمانیہ تے پڑھا سکنا ہے کی فائدہ ہے میں اللہ دا واسطہ دے کے کہاں گا میاں اپنی تنخواہ وچوں 500 روپیہ نہ درویشاں دے نہ لا دے اپنی فصل چو روپیہ 10,000 20,000 درویشاں دے نہ لا دے اپنیاں دولتاں نو غنیمت جانو اپنیاں دولتاں نو غنیمت جانو غربتاں تو پہلے یار کدی اندازہ لاوینا ادھر ویکھیا جی اندازہ لاوینا لے کے دتی ہوئے چادر ادھی رات دا وقت ہوئے تہجد دا ٹائم ہوئے تو ستا ہوئے طالب علم اٹھے ٹھنڈے پانی نال وضو کرے ادا جسم ٹھرے وہ چادر نال اپنا جسم صاف کر کے چادر نہ اپنا جسم ولیٹ کے جدو سامنے قرآن رکھ کے پڑھے انہوں سکون آئے گا اللہ دی قسم اس سکون دا میں تے تو اندازہ لا ہی نہیں سکتے کنہوں حقیر نہ جانے کر اللہ دی قسم اللہ دے پیارے نہیں انہاں تے نہیں خرچ کرنا نہ کریا کر اپنے غریب بھائیاں تے خرچ کریا کر اپنی غریب بہناں تے خرچ کریا کر رب نے دولتاں دتیاں نے انہاں دولت غنیمت جانو غربت تو پہلے پہلے غنیمت جانو غربت تو پہلے پہلے خدا را چنگے رستے تے لا کے اپنا مال اپنے واسطے بہتر بنا لو وقت نہ وقت آئے گا اے مال ہاتھوں نکل جائے گا آقا فرماتے نے اپنے مال دولت نو غربت تو پہلے پہلے غنیمت جانے آجے پھر جدو بندہ غریب ہوندا ہے نا جدو بندے دے حالات ماڑے ہوندے نے میرے وال ویکھیا جے بورے دے اندر ہیں جدے کئی بندے ہونگے جدو حالات ماڑے آندے نے قادری جی پھر بندے کئی دینے میں نو سمجھ نہیں آندی کٹ کے دوبارہ کال کر جدو حالات ماڑے آندے نے پھر بندے نمبر بھی بلیک لسٹان تے لا دیں دے رہے جدو حالات چنگے ہون مس کال بھی مارو تے بندے کال کر دے نے میاں چڑھ دے سورج نو سلام لیکن اللہ کو لو ڈریا کر میرے رب دیاں لاٹھیاں بڑیاں بے آواز نے جگہ دے پیر فرماندے نے 5 چیزاں تو پہلے غنیمت جانے آجے چوتھی گل آقا فرماندے نے اپنے فارغ وقت نو مشغول ہوڑ تو پہلے غنیمت جانے آجے اج وقت ملے نو ضائع نہ کریا کر ایویں کھیڑ کے نس پج کے ٹائم نہ لگایا کر اس وقت نو اللہ دے دین تے لایا کر اس وقت نو نماز اندر رب تے لگایا کر وقت قیمتی بڑھائیے سردیاں دیاں راتاں نے مشورہ دے کے جا رہے ہیں چنگا لگے تے مان لے آجے نہیں تے میاں تیری مرضی ساڑا زور تے کوئی نہیں ہے آج وقت راتاں لمبیاں نے یار راتی اٹھ کے رب نال دل دیاں گلہ کر لیا کر دیاں پتران دے دکھان دی وجہ تو پریشان ہے ذاتی معاملیاں دی وجہ تو پریشان ہے مسئلہ ہی کوئی نہیں ہے میاں جی روڑا ہی کوئی نہیں ہے ایدر آ دکھان دا حال نہیں ہے ایدر آ جا کلیاں بہ کے میاں کلیاں بہ کے کدی ہو دے سامنے ہاتھ چوک دے زینہ اے دنیا واسطے ٹائم کٹ دے ہو کدے اپنے داتا واسطے بھی ٹائم کٹو کدے اپنے خالق واسطے بھی وقت کٹو کدے چوک چوڑیاں ہو دے سامنے کدے اٹھاؤ دے سامنے ہاتھ کدے بہ کلا تے بہ کے آکیا کر میں حامد تو محمود اللہ میں عابد تو معبود اللہ میں ساجد تو مسجود اللہ میں فانی تو موجود اللہ اللہ تیری ذات نو کدے زوال نہیں تے تو گجا میرا حال نہیں میں آخر تیرا ایک
ایک باری زندگی اندر بیلیو کہہ کے ویکھیا جے میں آخر تیرا مینوں اللہ دی عزت دی قسم ہے استاد جی نہ جملے انچ لذت دی بڑی ہے ساڑھے کو 4 دا ٹائم ہووے جامعہ دیاں بتیاں بند ہون تو کلا ہی ہووے اور کوئی نہ ہووے تے ایویں نیوی پا کے بیٹھا ہووے اچانک کتے نو نظر کر کے آکھے میں آخر تیرا بندہ ہاں خواہ چنگا ہاں خواہ مندہ ہاں میری دلی مراد عطا کر دے میری ہر ایک معاف خطا کر دے اللہ دی قسم دنیا دی کتے شے اندر لذت نہیں جے جڑی کلیاں بہ کے انہوں آ گل کہن دی لذت تیرا در چھڑ جاواں کتھے میرے مالکا تیرے در جیا نہیں کوئی اور در مالکا چڑکی نہ تم مینوں لاگے ہو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے نہیں جے لذت دنیا دی کسے شے اندر جیڑی لذت ہے نہ لفظاں اندر ہے ٹھیک ہے میں تیرے بوئے وچ پھبدا نہیں جیڑا سجدہ تینوں لائے کہ او میرا سجدہ نہیں ہے پر ایک لڑی ہنجواں دی پر او لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کدے ایک واری آ کے ویکھتے سہی اتو آواز آئے گی دل کر دئی تے رو پے وگرنہ لوڑ کوئی نہیں تیرا آنا ہی سانو قبول ہے تیرا آنا ہی قبول ہے وقت قیمتی بناؤ دوبارہ نہیں لبنا دوبارہ نہیں لبنا پنجویں تے آخری گل جگاں دے پیر فرماندے نے اپنی زندگی نو اپنی موت تو پہلے پہلے غنیمت جانے آجے بیلیو زندگی اندر اکو واری لب دیجے دوبارہ نہیں جے لبنی ہے آج مر گئے پلکے بولو آج مر گئے پلکے دوجہ دن اے تانی نہ یاد آپ اگڑا کول کرنے جڑا اپنا دوجہ دن یاد ہوئے جے کول کر دے ہوئی ہے تے بڑا یاد ہوئے آج مر گئے تے پلکے دوجہ دن کدوں مک جائے کتھے مک جائے اے میرے مالک نو پتہ ہے لیکن میاں مک جانی ہے حیات الحیوان علامت میری دی میں نو یاد آ گئی نبی سلیمان جا رہے انج دیکھے ہے ایک نکاں جیا بچہ جاڑ دی بھائی لا کے بیٹھا ہے تے درخت ہود بوجلا ہود بیٹھا ہے نبی سلیمان آندے نے بیکی بیلیا کتے قابو نہ آ جائیں آندے نبی جی یہ بچہ ہے میں دے قابو نہیں آندہ نبی سلیمان آندے نے میرا دسنا بندہ ہی دھیان رکھیں کہ دے قابو نہ آ جائیے آندے نبی جی بے فکر ہو جاؤ نبی سلیمان ٹور گئے واپس آئے تے ہود بچے نے پکڑے تے کھیڑی جا رہے ہیں نبی سلیمان ہس کے آندے نے ہون سنا تے آندہ نبی جی اتھے وس نہیں چالدہ تدبیر آندہ جدو تیر وجہ تقدیر آندہ اوہ اتھے وس نہیں ہو چالدہ تدبیر آندہ جدو تیر وجہ تقدیر آندہ تے جد کاوائی واسا کرنائی کی مانی محل اجھیرے دا میاں وقت لنگ جانا ہے آج نہ صحیح تے کل صحیح میم موت دی ایسی ہوا چلی لوگ وس دے شہر ویران ہو گئے اور میم موت دی ایسی ہوا وگی لوگ بس دے شہر ویران ہو گئے الو بول دن سنیاں بیٹھ کانتے خالی بندیاں باج مکان ہو گئے تے جنہ باغان دے گئے نہیں ٹور مالی وہ سوک دے تے ٹنگران وانگ ہو گئے تے میاں پتر جنہ دے نہیں اس جہان اندر گم انہ دے نام و نشان ہو گئے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ یار زندہ صحبت باقی وقت کافی ہو چکے ہیں میں نے الفاظ اکتفا کرنا ختم کرنا اللہ میرا تیرا بھلا فرمائے
جس محبت نال جس پیار نال تشریف لے آئے ہو اللہ تہاڈا آنا بیٹھنا تہاڈے واسطے باعث مغفرت فرمائے اللہ تہاڈے واسطے باعث برکت بنائے اللہ اس مرکز نو رہندی دنیا تک آباد فرمائے اللہ دا فیض تا قیامت میرا مالک جاری اور ساری رکھے میرے محترم بھائی استاد الحفاظ خادم علماء ہر دل عزیز شخصیت محترم جناب حافظ ابو بکر صدیق صاحب متان اللہ بطول حیات ہی نام سنیا سی انتہائی جی میں نام سونا شخصیت بھی سونی اللہ صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے میرے درینہ دوست بھائی محمد احمد صاحب اللہ پاک نہ پائیاں دیاں جوڑیاں سلامت رکھے مرکز طلباء اساتذہ منتظمین معاملین اللہ سب دیاں زندگیاں چ برکت فرمائے اللہ تعالی قاری عبدالوکیل عزیزی تے او تے پھر جن جان ہویا سانو کون جاندا سی عزیز عزیزی صاحب دیاں محبتاں تے قادری صاحب دا پیار ہے اے لے آئے نے ہاں جی شیخ عبدالشکور نجمی صاحب بڑے بزرگ بیٹھے نے میں سب دے نام نہیں جاندا اللہ جاندا ہے یا اللہ جنہاں قدماں نال چل کے ایتھے آئے نے انہاں قدماں نال چلا کے بیت اللہ لے جا آمین ہولی ہولی کیا جے کتے قبول نہ ہو جائے آمین اللہ جنہاں پیراں نال چل کے ایتھے آئے نے انہاں پیراں تے انہاں نوں چلا کے بیت اللہ لے جا اللہ بیت اللہ دے چکر نصیب کر دے میں دعا کرا آمین کیا جے اللہ دنیا دے چکراں چوں کڈ کے بیت اللہ دے چکراں چ پا دے اللہ دنیا دے چکراں چوں کڈ کے صفا مروہ دی چکراں چ پا دے اللہ دنیا دی دوڑ چوں کڈ کے صفا مروہ دی دوڑ نصیب فرما دے اللہ دنیا دے رولیاں چ مکا کے مسجد نبوی دا سکون نصیب کر دے اللہ انہیں دیر تک موت نہ ہے جنہیں دیر تک عمرہ نہ کریے اللہ جو عمرہ کر لیا تو انہیں دیر تک موت نہ دیں تینوں تیرے اسماء حسنہ دا واسطہ جنہیں دیر تک حج نہ کریے اللہ اس مرکز دی انتظامیہ دامے در میں سکھنے جتھے جتھے بہ کے کوئی تعاون کردا ہے تلاوہ پڑھ دے نے اللہ اگر چلے گئے نے تے اللہ انہاں لوگوں نے نبیوں دا ساتھ دے دے اگر زندہ نے تو زندگی نو خوشیاں نال مالا مال فرما دے حیات باقی ملاقات باقی جیوندے رہتے انشاءاللہ اگلے سالے نہ دنوں چ ملاقات قادری صاحب سے انشاءاللہ بڑے بھائی جان نے بڑی محبت کر دے نہیں تے اے نہ ہوندے تے کتے مہر علی کتے تیری سنا تے گستاخ اکھیاں کتے جا لڑیاں قادری نہ ہوندا تے ساڈے ورگا فقیر تے ادھار واری لنگے کئی باری میں راتی گگو ٹپ گیا مینوں ہن کی پتہ سی بھی ایتھے ایڈا پیار لکھیاں سی ہو گئیاں اے آ جے قادری یہ ساری محبت اللہ تعالی برکت اللہ اس مرکز نو عزیزی صاحب دی محبت احمد صاحب دا پیار نجمی صاحب دوست بزرگ اللہ تعالی سلامت رکھے بڑا وقت دیتا ہے جلسہ لمبا نہیں ہو سکتا سی لیکن چوڑ کوئی نہیں ہونے سے مکونا بہتر ہے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولی عظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضى ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم یا اللہ ساری دنیا بھی بہتر فرما دے اللہ ساری آخرت بھی بہتر بنانا سارے جتنے پیارے عزیز و اقارب بیمار نے میرے چاچا جی سمیت اللہ سب نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما دے اللہ جتنے بھی سارے پیارے دنیا تو چلے گئے ہر دل عزیز شخصیت مفکر اسلام محترم جناب مولانا عطا اللہ طارق صاحب نور اللہ مرکز رحمتاً واسعہ انہاں سمیت جتنے بھی اللہ دنیا تو چلے گئے اللہ سب یہ قبرہ منور فرما دے اللہ مرکز بنانے والے منتظمین معاملین اگر اللہ دنیا تو کوئی چلے گئے نے اللہ وعدے دے مطابق جنت اندر کار بنا دے اللہ زندہ نے تو انہاں دی زندگیوں نے خوشیاں نال مالا مال فرما دے اللہ جامعہ دے اساتذہ طلباء سب نو کامیابیاں نال ہمکنار فرما اللہ اس جامعہ دے جتنے بھی معاملات نے آسان اور حل فرما دے اللہ اس جامعہ دا فیض تا قیامت جاری رکھی مالکہ پڑھن پڑھان والیاں دی خیر فرما کے رکھی اللہ فتنیاں تو ازمیشاں تو محفوظ فرمائی اللہ برے وقت تو محفوظ فرمائی مالکہ جب تک زندہ رکھی اپنے درد منگتا تے فقیر بنا کے زندہ رکھی اللہ جب تک زندہ رکھی اپنے درد مانگت بنا کے زندہ رکھی اللہ کسے دے بوئے تے جان دی توفیق ہی نہ دیں اللہ جدو کسے والے جائیے اس تو پہلے سانو اپنے کول بلا لیں مگر کسے دے دروازے تے جان دی توفیق نہ دیں اللہ جی تسی ہی ساڈے مشکل کشاؤ ساڈیاں مشکل آسان فرما دیو
اللہ جی تسی ہی ساڈے حاجت رواؤ ساڈیاں حاجتاں پوریاں فرما دیو اللہ جی ساری دنیا آخرت بہتر بنا دیو میرے مالکہ جتنے جوڑے بے اولاد نے اپنی رحمت نہ اولاد نورینہ عطا فرما دیو ساڈے بھائی جان سمیت اللہ جی جتنے جوڑے بے اولاد نے نیک صالح پتران دیاں جوڑیاں عطا فرما دیو نبی زکریا نو دینے والے میرے سونے اللہ بے اولاد نورینہ عطا فرما دے نبی ابراہیم نو دینے والے میرے سونے داتا بے اولاد نورینہ عطا فرما دیو بن باپ دے مریم نو عیسیٰ دینے والے میرے سونے اللہ بے اولاد نورینہ عطا فرما دیو اللہ جی جنہاں نو اولاداں دتیاں نے ماپیاں دے اکھاں دی ٹھنڈک بنانا بڑیاں دا تابعدار بنانا اللہ حرام دے لقمے تو محفوظ فرمانا حلال دیاں وافر روزیاں عطا فرمانا قادری صاحب اللہ انتہائی مخلص نے بھائی نے اللہ اپنے اس بندے دی دنیا آخرت بہتر فرما دے سارے معاملے اللہ آسان فرما دے انہاں دے بھائی جان اور مار جوید صاحب جی اللہ قبر منور فرما دے رب اغفر وارحم انت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.